واجب الاحترام میرے بیٹے علامہ فیض رسول صاحب، میرے بھائی محترم علامہ نور محمد سعیدی صاحب، حضرت علامہ شہباز سعیدی صاحب، حضرت علامہ غلام شبیر قادری صاحب اور دیگر میرے عزیز بھائیوں دوستوں، السلام علیکم۔ وقت بھی مختصر ہے اور میری کوشش بھی ہے کہ میں مختصر وقت دے اندر حاضری پیش کر سکاں۔ سعید صاحب نال میرا عرصہ 25 سال تو ایک روحانی رشتہ سی کہ سعید صاحب میرے آستانے تے اس فقیر اور حقیر دے نال آپ دی روحانی نسبت سی، روحانی تعلق سی۔ اور اج مسجد جس طرح کہ فیض رسول صاحب فرما رہے سن کہ چھوٹی جی سی، میں ابتدائی مراحل دے اندر بہت سارے پروگراماں دے اندر حاضری میری ہوندی رہی۔ حاجی صدیق صاحب اللہ نو پیارے ہو گئے، ملک صاحب، بہت سارے دوست مینوں پرانے نظر آ جو نہیں آ رہے۔ اللہ تعالیٰ انہاں تمام دی بھی مغفرت فرمائے اور بخشش فرمائے۔ اور سعید صاحب خوشبخت انسان سن کہ اللہ دے سینے دے اندر خدا قرآن محفوظ سی، اور جس دے سینے دے اندر قرآن کریم محفوظ ہوئے، اللہ دے رسول دا فرمان ہے کہ عشر والے دن رب فرمائے گا کہ جنت دیاں سیڑھیاں نے، اللہ دا قرآن پڑھدا جا تے جنت دیاں سیڑھیاں چڑھدا جا۔ یہ بہت بڑی خوشبختی سی جی کہ اللہ دا قرآن اس شخص دے سینے دے اندر سی۔ اور پھر مصلی رسول تے کھڑے ہونا، جیسا کہ نور سعیدی صاحب نے فرمایا، اللہ دی قسم چھوٹا اعزاز نہیں، بہت بڑا اعزاز کہ جنہوں میرا آقا اپنا مصلی دے دے جی، یہ چھوٹا اعزاز نہیں سی۔ معراج دی شب اقدس دیکھ لو کہ 1,24,000 انبیاء کرام مسجد اقصیٰ دے اندر جمع سن۔ جبریل نے اذان پڑھی، تکبیر پڑھی، امامت واسطے کوئی نہ ہوئے۔ آدم پیغمبر تو لے کے عیسیٰ نبی تک انبیاء کرام موجود سن۔ جبریل امین نو حکم ملیا کہ جبریل محبوب دا بازو پکڑ کے مصلی رسول تے کھڑا کر۔ حضور نے معراج دی شب اقدس 1,24,000 انبیاء کرام دی بھی امامت فرمائی۔ یہ مصلی بڑی عزت والا ہے، بڑی شان والا ہے۔ میں بھی امامت کراندا رہا، لیکن میں چھڑ دیتا۔ میں اپنے آپ کو اس قابل اور اہل نہیں سمجھدا کہ میں اس مصلی تے کھڑا ہواں جس مصلی تے نبیاں دا سردار کھڑا ہویا۔ میں جمعہ پڑھا کے میں واپس آ جانا۔ تو اپنے امام دی قدر کریا کرو، امامت کران والیاں دی عزت کریا کرو، خطیباں دی عزت کریا کرو۔ انہاں لوگاں دے سینیاں وچ اللہ دا قرآن محفوظ ہے۔ اور پھر جس ہستی دے مصلی تے کھڑے ہو کے کوئی بھی ہے امام اللہ دا قرآن پڑھ رہے، دیکھو نا تسی کی کہہ رہے ہو کہ پیچھے امام دے، تسی سب کچھ خدا اور مصطفیٰ تو بعد او دے حوالے کر سکے۔ ہن اگر اس شخص واسطے اپنے دل دے اندر عزت اور احترام دی جگہ بناؤ گے، یقیناً تہاڈی نمازاں بھی اللہ دے حضور دے اندر قابل قبول ہون۔ اس وجہ تو اپنے اماماں دی قدر کریا کرو، عزت کریا کرو، احترام کریا کرو۔ اور خالق کائنات نے فرمایا کہ موت ایک ایسی چیز ہے کہ تسی قلعیاں دے اندر بھی چھپ جاؤ گے، موت تانوں تلاش کر لے۔ اور ایک مقام تے فرمایا کہ موت دا وقت جو ہے مقرر ہے، نہ 1 منٹ اگے وے نہ 1 منٹ پیچھے۔ پھر فرمایا کہ ہر وہ جاندار چیز نو موت آئے گی، انہیں موت دے دروازے وچوں گزرنا ہے۔ القصہ اللہ دے قرآن نے فرمایا کہ موت نو بھی موت آئے گی۔ فرمایا کہ کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال والاکرام۔ فرمایا کہ ہر چیز فنا و برباد ہو جائے گی، لیکن تیرے رب دا نام باقی رہے گا۔ اور ایک حدیث قدسی پیش کر دیا، خالق کائنات نے فرمایا کہ پیارے ایک وقت ایسا بھی آئے گا کہ میرا ذکر ادو تک قیامت نہیں آئے گی جب تک اس روئے زمین تے ایک شخص بھی اللہ اللہ کرن والا موجود ہوئے گا۔ پھر خالق نے فرمایا کہ پیارے ایک وقت آئے گا کہ میرا ذکر مکمل ہو جائے گا، لیکن مصطفیٰ تیرا ذکر پھر بھی جاری و ساری رہے گا۔
محبوب دا ذکر پھر بھی جاری و ساری رہے گا. اللہ نے اتنا عظیم محبوب عطا فرمایا ہے, سانو خوش ہونا چاہیے دا. ساری خوش بختی ہے اللہ دی قسم کہ سانو محبوب عطا فرمائے. پہلیاں قوماں تاریخ اٹھا کے دیکھ لو, وہ قوماں گناہ کر دیاں سن, شکلاں تبدیل ہو جاندیاں سن, بوئے تے لکھیا جاندہ سی, لیکن محبوب جدو اس دنیا بھی چاہے آپ نے کہا یا اللہ میری امت نہ کی سلوک کریں گا, فرمایا کہ پیارے تیرے صدقے سارے ہیں تے پردے پا چھڑے نے میں. آج بھی دیکھ لو اسی کتنے گناہ کر بیٹھنے ہیں, لیکن پھر بھی وہ پردے پا دیں. گناہ ایک باری دو باری تیجی باری کرو نے پھر فرشتے لکھ دینے. تے نیکی ایک ایسی چیز ہے کہ کرو ٹرو ارادہ کر لو کہ راہ وچ روڑا پیا ہوئے گا نے میں انہوں چھک کے پاسے کراں گا, روڑا ہوئے یا نہ ہوئے رب نے تواڈے کھاتے وچ نیکی لکھ چھڈی ہے. جی خوش بخت ہو, اللہ دے محبوب دے غلام ہو. اللہ دی قسم سانو فخر ہی بڑا ہے سرکار دا سانو غلام بنا چھڈے. کوشش یہ کرو کہ جو زندگی گزرے حضور دے ذکر فکر گزرے, سو حضور دی محبت وچ گزرے. اور یاد رکھنا وقت بڑا مختصر ہے, ساری زندگی دا اصل مقصد جو ہے نا, اسی جس مقصد لی دنیا وچ آئے ہیں وہ یہ مقصد نہیں جڑا اسی کرتے پہ ہیں, اصل مقصد ہے انہوں راضی کرنا, وہ دے محبوب نو راضی کرنا ہے. جی میں ایک چھوٹی جی حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ علیہ نے گل لکھی. آپ نے گل لکھی کہ زلیخا تو ود کے کسی نے عشق نہیں کیتا, بڑا انہیں عشق کیتا, سڑکاں ملیاں راہ ملے چگیاں پائیاں, لیکن اللہ دے نبی آپ دے جال وچ نہیں آئے. اور زلیخا نے اپنے گھر وچ بت رکھیا سی جنہوں رب کہندی سی, کہندی اپنے گھر وچ ہی سی. جدوں دے کول جانا نے تے زلیخا نے سر تو دوپٹہ اتارنا بت تے تان دینا. ایک دن اللہ دے نبی بھی سناب کہن لگے یہ کی کرن لگی, تے کہن لگی کہ مینوں رب کولو حیان دیے. اللہ دے پیارے پیغمبر یوسف پیغمبر نے فرمایا کہ تینوں جھوٹے رب کولو حیان دیے, مینوں سچے رب کولو حیان دیا, میں اس رب دا. اور پھر زلیخا ساری زندگی یا سنم کہندی رہی, لیکن انہوں پیغمبر خدا نہ ملے. ایک دن بت دے سامنے نے کھلوتی سی, وہ دے منہ وچوں نکل گیا یا سمد اللہ الصمد. سارے پڑھو اللہ الصمد. وہ دے منہ وچوں نکل گیا. بس منہ وچوں نکلن دیر سی رب نے اپنے نبی نو حکم فرمایا پیارے پیغمبر اج زلیخا دے بوئے تے چلا جا. حضرت یوسف اللہ دے پیغام اور او دی توحید دا عالم لے کے اس کائنات دے اندر آئے. جدو حکم ملیا نے پیغمبر نو اینے سال زلیخا روندی رہی, مردی رہی, تڑپتی رہی, لیکن پیغمبر نو حاصل نہ کر سکی. پیغمبر جدو دروازے تے گئے, دروازہ بجایا, زلیخا بڈھی ہو چکی سی, آنکھاں چلی گئیاں, جوانی چلی گئی, حسن چلا گیا. دروازہ جدو بجایا نے زلیخا نے پوچھا کون ہے, آپ نے کہا یوسف پیغمبر آؤ. زلیخا تڑپ گئی, پریشان ہو گئی. اس کہا کہ ساری زندگی مردی رہی, لبدی رہی تے لبیا نہیں, تو جدو بڈھی ہو گئی آنکھاں تو روشنی چلی گئی, جوانی چلی گئی, حسن چلا گیا, تو آپ ہی آ گئے. اللہ دے پیارے نبی نے فرمایا آپ نہیں آیا بلکہ خدا دے حکم نال آیا, رب دی مرضی نال آیا. زلیخا نے دروازہ کھولیا, پیغمبر اندر چلے گئے, بیٹھ گئے. زلیخا نو یقین نہ آوے کہ یوسف ہے. کہنے لگی کہ یوسف تو واقعی اللہ دا نبی, فرمایا تینوں کوئی شک ہے. انہیں کہا پیغمبر نبی جڑے ہوندے نے مستجاب ہوندے نے, رب انہاں دیاں دعاواں رد نہیں کردا. واقعی جے تو وہی یوسف پیغمبر ہے جنہوں میں تلاش کردی سی تے دعا کر رب میری اکھاں وچ نور پا دے. اللہ دے نبی نے دعا کیتی, رب نے اکھاں روشن کر چھڑیاں. پھر کہنے لگی دعا کرو کہ رب مینوں دوبارہ وہی جوانی بھی عطا فرما دے. اللہ دے نبی نے دعا کیتی, یوسف پیغمبر دے صدقے رب نے جوانی بھی عطا فرما دے. اور پھر تیسرا کیا کہ حضور تواڈے نال نکاح بھی ہو جائے. نکاح بھی ہو گیا. القصہ میں گل کرن لگیاں کہ اللہ دے نبی نال جدو پیارے پیغمبر حضرت یوسف نبی نال زلیخا دا نکاح ہو گیا نے, تو زلیخا من گئی, کہنے لگی واہ سچیا ربا, ساری زندگی بتاں نو پوجدی رہی تے گل کوئی نہیں بنی. ایک کوئی دن آکھیا سی یا سمد تے تو ایڈا عظیم تے ایڈا کریم نبی خدا میں کہ ایک کوئی دن تینوں پکاریا سی تے سارے کم سدھے کر چھڈے. زلیخا نے پھر اے ہو جا رب دا دامن تھامیا, رب دا مسلح تھامیا, رب دی رسی تھامی کہ ایک دن حضرت یوسف پیغمبر نو بھی کہنا پیا کہ زلیخا ایک وقت ہو سی کہ تو رات تے دن میں نو تلاش کر دی سی, ان میں تینوں ویکھنا کہ تو تنہائی دے اندر او دا ذکر کرنی ہے, کدی پوچھ دی نہیں. تے زلیخا کہنے لگی پیغمبر تو میرے سر دا تاج ہیں, لیکن گل اے نہیں گل اے وے کہ جدو مینوں او دی خبر نہیں سی نے تے دنیا مینوں پہچان دی نہیں سی. جس دن دی مینوں او دی خبر ہوئی ہے مینوں دنیا دی لوڑ ہی کوئی نہیں رہی.
अपनी जिंदगियां जेड़ा ना खुदा दी तरफ लाओ, हुजूर दी मोहब्बत विच गरक हो जाओ। अल्लाह दी कसम जिन्हां ने सरकार नाल लाइयां ने, कोई दाता अली हजवेरी बन गया, कोई ख्वाजा अजमेरी बन गया, कोई सुल्तान बाहू बन गया, कोई शेर रब्बानी बन गया, कोई बाबा फरीदुद्दीन गंज शकर बन गया, कोई हजरत पीर मेर अली गोडला शीफ वाले बन गए। ये वो लोग ने जिन्हां ने हुजूर नाल सच्ची लाई, और सच्ची दोस्ती का सिला है। अज भी वेख लो कि लाहौर के अंदर असी रहने आ, लाहौर के अंदर रात के 2 बजे होणगे ने, लाहौर दियां कई सड़कां वीरान होणगियां, लेकिन दाता हजूर दी कबर अल्लाह दे कुरान नाल आबाद होवेगी। रुख बदल के वेखो अल्लाह दी सुन। असी जिहड़े आने कि यार बीवी तंग करदी है, बच्चे तंग करते हैं, घर वालों तंगा, रिजक वालों तंगा, मैं कहना खुदा दी कसम तुसी उहदे बन के दे वेखो, तुहाडे वास्ते लहरा बहरा ना करे तो फिर गल करना। हजरत माई राबिया बसरी रहमतुल्लाह अलैह दी तारीख उठा के देखो मुफ्ती साहब कि आप जदों जंगल भी जांदियां सन बकरी चराण वास्ते, तो आप बकरियां छड़ दिंदियां सन, तो आप रब दी इबादत दे विच शामिल हो जांदे, नमाज पढ़दियां सन। जितनी देर तक बकरियां, जितनी देर तक सरकार ने नमाज पढ़ना तो बकरियां ने चरदियां रहना, पट्ठे खांदियां रहना। एक दिन हजरत ख्वाजा हसन बसरी का गुजर होया, उन्हें वेख्या कि जंगल के जेड़े शेर जेड़े बकरियां चुक के ले जाते सन, वो शेर बकरियां का पहरा दे रहे सन। सारी हैरान हो गए, वो माई असी बंदे हो के एडे वड्डे आलम ते फाजल हो के कमाल ना कर पा सके, तो तू एक औरत हो के एडा वड्डा कमाल पाया है। जदों आपने सलाम फेरिया तो हसन बसरी कोल आए तो कहने लगे, ओ माई इन्हां शेरां नाल कदों दी यारी लाई है? तो आप मुस्करा के कहने लगे हैं, जदों दी खुदा नाल मेरी यारी लगी है, जदों दी मैं यारी खुदा नाल लाई है ने, खुदा ने हर शय मेरे ताबे कर छड़ी है। और 2-3 अशार तो फिर ख़त्म। मियाँ साहब फरमाते ने, हिजर तेरा जे ओ पानी मंगे ते खूने ना दे गेड़ा, जी करदा है आका सामने बिठा के अज दर्द पुराने छेड़ा, ते तू बेली ते सब जग बेली, और तू बेली ते सब जग बेली, ते अणबेली भी बेली। ओ सजना बाजी मुहम्मद बख्शा, अज सुंजी पई हवेली। देखो ने इन्हां बच्चों वास्ते इन्हां दी हवेली तो सुंजी पई है। अज इन्हां आफस सही तो नहीं नज़र आ रहा, अज इन्हां बाप तो नहीं नज़र आ रहा। और दुनिया में बाप बड़ी वड्डी नेमत है, अपने बाप की कदर करया करो, अपनी माँ का अदब करया करो। लखां साक ने बंदिया विच दुनिया, पर साक नहीं माँ दे साक वर्गा। ते पुत्र भावें जमाने का वली होवे, पर नहीं वो माँ दे पैरां दी खाक वर्गा। ते कुड़ियां जिस वेले घर आंदियां ने ते प्यो मौजूद ना होवे, माँ मौजूद ना होवे, मियाँ साहब फरमाते ने, सखियां नाल मैं खेडन निकली ते टुट गईयां मेरियां वंगां, ओ सखियां नाल मैं खेडन निकली ते टुट गईयां मेरियां वंगां, मां होंदी ते होर चढ़ा दे, अज प्यो कोलो की मंगा। आ फरमाते ने, मां मरे ते पेके मुक दे, ते प्यो मरे घर वेला, शाला मरण ना वीर किसे दे, उजड़ जांदा ये मेला। और मां मरे ते पेके मुक दे, ते प्यो मरे कंड खाली, ओ सजना बाजी ए मुहम्मद बख्शा, अज कौन करे रखवाली। और भाई भाइयां दे दर्द वडावण, ते पाई पाइयां दियां बावां, और बाप ने सर दे
او تاج محمد او ماواں ٹھنڈیاں چھاواں.